زخمی بندے نو پیاس بہن لگ دیئے دوجے اس بندے نو پیاس بہن لگ دیئے جس غریب نو زہر ملی ہوئے ازادارو زخمی ایڈائی جو جسم تے جگہ کوئی نہیں ازادارو سجے ڈٹھیس کھبے ڈٹھیس رنے تے روکے دے کوئی تو ہوئے آؤ جڑا میں غریب نو پانی پلاوے او پیر مال دا غیرت مند شیعہ جناب مسلم نے پانی منگے مسلمانہ نچنا شروع کی دے 4 یا 5 سال دا بچے جیڑا دوڑ دو یا گھر دے وچ آئے جام پانی دا بھرے آئے مسلم دے کھول آئے آدھے مسافر آئے پانی پیے سرکار مسلم دی آواز آندیے میں پانی منگے آئے مسلمان نچن لگ پین تو پانی گھن کے کیوں آئے تڑپ کے آدھے تائے پانی منگے آئے تے میں گھر دے وچ کھیڑ دا پہ آئے ایک کالے برکے آلی بی بی آئی جڑی میرے کولا کے آدھی آئی پانی پلا میں محمد دی دیا یار جڑے ماتمی بیٹھے ہو کوشش کرو ایک وین میں نو کراں عزدارو سرکار مسلم نے ارادہ کیتا ہے میں پانی پیواں یا اتلے خون عزدارو ہوٹ دا خون پانی اچ ملے آئے ہون پانی نو غریب دیوار تے سٹیا ہے بچے دی آواز آندیے مولا آکھو تو میں پانی اور گھنا غریب آدھائے ہون پانی نہ گھلاؤ میڈا ایک سنیہ یاد رکھیں آدھے کیا سنیہ سید آدھے 12 محرم ہو سیا دی گرد ویلاؤ سیا ایا گلیو سیا آلیا دا محمل ہو سیا جدہ آلیا دا محمل گزرے محمل آلے پاسے کھنڈ چکریں رو کے آنکھیں مسلم بھرا تسا مارے آگا بلویا نوکران جوان نوکران مٹی تبائی کرو منالے ازاد رو جناب مسلم نو گرفتار کی تنے ہے اللہ گوائے دربار دے وچ گھلائن او پیر محلہ لے ایک ظالم سامنے آیا دے کر ساڑے امیر دا سلام اس ویلے بھاویں جو رسیاں دے وچ جکڑا ہوئے ہے جھنک دے کیا دل میں تیرے تے لعنت کرے نا تیرے اس امیر تے لعنت کرے نا تسا عزادر و حسین دا وکیل ظالم دے پاس دے کیا دا میڈا ہی کو امیر جیڑا زینب دا ویر بلاوی ماتمی ہو یا نوکران اللہ گواہ ازادہ رو جدہ مسلم نے گل کی تھی ظالمہ دا جلدی کرو دارالعمارہ دی چھات گھنو جو ایندہ سر کلم کرو ازادہ رو دارالعمارہ دی چھات گھلائن آئے سلاکے دے شریف ازادہ رو ایک ظالم نے قریب دیا ظلفہ جہات پائے بے ظالم نے ازادہ رو تلوار علم کی دیئے انہوں اکبر دا بابا سجے ویندے ترون دے کھبے ویندے ترون دے آلیہ دی آوازیں دیئے حسین کلیاں رومنا یا تمہیں تیرے نال کیوں آئیم ازادہ رو کے آدھیے ویرون ڈک سے آ کلیاں کیوں ودا روندائے ہیں ازادہ رو امام دی آوازیں دیئے آویک تا سہی پیا مسلم خسدائے خوفا میڈا پیا ہے جگار چریندہ او کھڑا پانی منگدہ بھلوی ماں حسین دی راضی ہے انہیں پتہ لگ ویسی جنہاں دے گھر تے علم عباس لگوئے جدہ بہن تے پھرا رونے نگازیں جائے جویں جھک دے راند ہے عزادار رو کے آدن بہن تے پھرا کلے ودے رون دیو میرے جمعن دا فائدہ شبیر دی آوازان دیئے عباس کوفے مسلم پیا کو صدا ہے آدھے مولا میں نو کوفے اپڑاؤ سیدہ دا لڑنا کوئی نہیں ہے آدھے مولا میں لڑدانا سیدہ دا کیا کرنی ون کے کوفے آدھے مولا ویکھو تو سیدار الامارہ دی چھات بلند ہے میں بھرادہ سارونج کے جھولیے جھلینا عزادارو غریب دی آوازیں دیئے اگے چھات ڈٹھی آئی ہون گلیے جدید کار غازی نے ڈٹھائے تکالے برکے علی بی بی ہے جیڑی جھولی بنا کے پیا دیئے اللہ آمادی جھولی تے میں بکیا چھو
بلوی آخری وین عزاداروں میرا توڑے تے سوال ہے سرد آیا زہرا دی جھولی دے ویچ لاش غریب دی کڑے پاسے گئی ہے پیر مالے عزاداروں مسلمانہ دا شہر چوک دے ویچ کوئی مسافر مار ونجے لوگ کٹھے ہو سے لاکھیں چار پائی میں گھلانا کوئی آکسی کو غسل میں دینا کوئی آکسی کو کفن میں دینا عزاداروں جدا مسلم دی لاش کوفہ دی گلیے چاہیے مسلمان آدھین جلدی کرو رسیاں گھلا اللہ گواہ غریب دے پیران دے وچ رسیاں پاتیاں نے کدی اس گلیے جویندے آئین کدی اس گلیے جویندے آئین تو نکے نکے بال آئین جڑے پچھو دے بھج دے آئین تے رو رو کے آدھین کوئی آن چھڑاوے او ساڑے بابا بھلوی عزاداروں ان ظالمان جناب مسلم دا ساردارو الالمار دے دروازے تے لٹکائے اس علاقے آلیا ایک مہینہ تے ترائے دیاں دے بعد جدہ کربلا دا لٹے ہویا کافلہ صدر دروازے تے پہنچے مسلم دی عزاداروں نگاہ لیا دے سار تے پئیے سار نے پرواز کی تے اٹھے آئے جتے سجاد آئیے سجاد دے کیا دے کیوں بہن آیا زینب بازار تے میں کھوڑا ستو دین دا دی سیدہ دائیو موقع نسال ویندی کھول سیدہ دی تے آلیا بازار تڑپ کے آدھائی آو ویک دا سی پئیے منگ دی چادارہ بے گئے